فریج والی سائیڈ دھواں نکلن ڈیا وا۔ اچھا، لائٹ وی بند ہو گئی اے۔ تو جی دیکھیں جی، سورج غروب ہون ڈیا اے۔ اور جی میں ہن گنھن لگی آٹا۔ میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ جو بہن بھائی پریشان ہیں، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ پاک تندرستی لمی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ پاک نیک صالح اولاد دیوے۔ اسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ تو جی میں لگان لگی سی صحن دی جھاڑو۔ میں کہیا جھاڑو لگانے آں، فیر کردے آں جی شام دے کھانے دی تیاری، افطاری دی۔ جی بارش دی وجہ نال نا ساڈے صحن دا دیکھو حشر نشر ہویا پیا، کوئی حال ہی نہیں، بالکل نا دلدل ہی بنی ہوئی اے، بہت ہی مٹی دا بس کوئی حال نہیں ہے کہ بندہ بار بار ذکر کرے، بس آپ نوں نا بیٹھن دل نہیں کردا، اوہ حال ہویا پیا صحن دے وچ۔ کی کریے جی، گزارا تے کرنا ہے نا۔ تو جی اللہ پاک دا شکر ہے، ہن میری طبیعت ٹھیک ہے۔ تے میں کہیا چلو کھانا بنانے آں۔ اور جی افطاری دا وی ٹائم ہو رہیا، شام the time ہے، جیہڑی روٹین ہے بہن بھائیاں نال شیئر کردے آں۔ ماریا نا تے بڑا چکڑ ہو جانا ہے۔ گلاس دے نال میں کہیا چھڑکاؤ کر دیندے تھوڑا تھوڑا، زیادہ چکڑ نہیں ہوئے گا نال۔ جھاڑو لانی ذرا آسان ہو جائے۔ منیب دے وی کاپیاں، جیہڑے کاپیاں ختم ہوئیاں نا سکول دیاں، اوہناں دے ورقے پیج پھاڑ پھاڑ کے نا جہاز بنا بنا کے کھلارا پایا پورے صحن دے وچ۔ سالن، ایہہ دیکھیں قیمہ ہے، میں کہیا دھو لینی آں، دھو کے رکھ دے جی پکن واسطے۔ صفائی وغیرہ میں کر لئی ہے، بس ہن میں کہیا قیمہ دھو کے رکھ دے، پکانے آں جی۔ اور پیاز وغیرہ وی کٹدے آں۔ ایہہ اگر پکن تھوڑا ٹائم لگدا ہے، کیونکہ مرغے دا گوشت جلدی بن جاندا ہے، قیمے تھوڑا ٹائم لگدا ہے۔ تو جی دیکھیں جی، سورج غروب ہون ڈیا ہے، شام the time ہے، اوپر بدل دیکھیں، موسم دیکھیں کنا پیارا ہے جی۔ تو جی اگ بال کے رکھ دتی ہانڈی پکن واسطے، اور میں کہیا میں پیاز وغیرہ مسالہ بنا لواں۔ اور مینوں بہنا پیا ہے چولہے دے سامنے، ادھر بہنی آں، فیر اوتھے ویڈیو نہیں بندی، ادھر روشنی پیندی ہے سورج دی۔ چلو میں کہیا ادھر بیٹھ جانی۔ اور اس طرح منیب پیاز تھوڑے کٹنے تے مینوں تھوڑا پیاز لیا کے دے دکان تے جا کے۔ ہاں جی۔ جیہڑے آ، چلو میں تے مسالہ بنا کے پانی آں نا۔ جی پے گیا جی، قیمہ پکدا پیا ہے۔ مسالہ ہے تے بنا کے رکھنا، باقی تے منگوانی آں، فیر پانی آں۔ بس اج سبزی والا نہیں آیا، پتہ نہیں کی گل ہوئی، تے دو تن سبزی والے آندے، اج کوئی وی نہیں آیا۔ یا تے ایہہ ہے نا کہ ہن ماشاءاللہ اینڈ والے روزے رہ گئے آ اور افطاریاں ماشاءاللہ ہن زیادہ ہے، تے پتہ سبزی والے اس واسطے نہیں ہن آ رہے۔ چلو، دکان توں منگانا پئے گا، فیر اوتھوں منگوانی پیاز، پانے آں۔ کیونکہ پورے ماشاءاللہ روزے لنگھے آ نا، ادھے زیادہ، تے افطاری دا کوئی پیغام وغیرہ نہیں سی۔ ہر بندہ کہہ رہیا سی، کسے نے افطاری دا سنیہا دتا۔ دو دن ہو گئے سبزی والا وی نہیں آ رہیا، مینوں لگدا مصروف ہے اج کل۔ چلو فیر دکان تے تے خیر مل ہی جائے گا۔ میں کٹ لئے نیں اج ادرک، لہسن، ہری مرچ کٹی کوئی نہیں ہے۔ ایہہ وا لہسن اور ہری مرچ، ادرک کوئی نہیں پایا میں۔ تھوڑے جیہے پیاز، ایہہ ہیگا جی ٹماٹر۔ اج کٹیا نہیں ہے، میں کہیا جنا چکر قیمے نے گلنا نا، نال نال ادرک وی گل جائے اور لہسن وی گل جائے گا اور ہری مرچ وی، پیاز وی۔ تے نال ہی مسالہ بن جائے گا، نال ہی بھونی لا لاں گے۔ اور نال ہی پا دینے نمک اور مرچ، سارا کچھ پکدا رہے گا۔ اور جی میں ہن گنھن لگی آٹا۔ میں کہیا ہانڈی پکدی پئی ہے اور آٹا ہن گن کے رکھ لواں۔ جیویں ایہہ کہ ہانڈی پکے گی، آٹا وی ٹھہر جائے گا، نرم ہو جائے گا ذرا کو، روٹی وی صحیح بن جائے گی۔ اور جی میں کہیا چارپائیاں لاہنے آں جی صحن چ اج، کہ اج گرمی ہے جی۔ اج جمعرات نا، ماشاءاللہ نعتاں لگیاں ہوئیاں مدرسے چ۔ ماشاءاللہ اج 24واں روزہ اے جی، پچھے رہ گیا جی پنج روزے۔ دیکھو پنج ہوندے نیں کہ چھ ہوندے نیں، تے اللہ پاک نوں پتہ ہیگا جی۔ بدھ دی عید ہوندی اے کہ جمعرات دی ہوندی اے۔ چلو جی، اللہ پاک خیر دے جی۔ لو جی، میں ونڈن لگی جی ٹافیاں بچیاں نوں۔ میں کہیا جمعرات آ جی، چلو بچیاں نوں تھوڑی جیہی چیز ونڈ دینے آں جی۔ آ جاؤ جی بچو، آ جاؤ۔ آواز لاؤ بچیاں نوں نا باہر۔ جی، جنی حسبِ توفیق آ، اللہ دی راہ دے ونڈن لگے آں جی۔ اللہ پاک قبول کرے اپنی بارگاہ چ۔ ہو گیا اے، میں کہیا میں ہن قیمے ذرا بھونی لا لواں، اور ٹائم نزدیک آ رہیا افطاری دا۔ اماں جی، بیٹھک میں دھواں ہوا ہے۔ بیٹھک دھواں آیا؟ ہاں جی۔ اوہ کدوں؟ دیکھدی آں کی ہویا۔ ایہہ کی، ایہہ تے فریج والی سائیڈ دھواں نکلن ڈیا وا۔ تے لائٹ وی بند ہو گئی، ندیم وی گھر نئیں ہیگا، اوہ دوائی لین گیا سی کیونکہ اوہ اپنی لت گوڈا۔ بورڈ وا تے اوہ وی سارے ہلدے آ۔ تو جی بس اوہ سالن بنا رہی سی تے اقرا نوں بٹھایا سی میں دکان تے۔ میں کہیا دکان تے بہہ، ندیم گئے سی اپنی دوائی لین، میں کہیا چل دھیان رکھیں، میں نال نال ہانڈی روٹی کر لاں گی۔ تے بس ہن اوہ تار نوں کتے اگ لگی، اوہ لائٹ نا کتے گھٹ ودھ ہوئی اے، لوڈ پیا اے، نیچے تار نوں اگ لگی اے اوپر تک۔ اوہ ایہہ تار نوں سپارکنگ کیتی کتے، اوہ دھواں ای نکل آیا اوہدا۔ ہن ایہہ نئیں پتہ وی کیہڑی کیہڑی چیز سڑی اے، بورڈ تک وی اگ لگی اے، دھواں نکلیا اے۔ اور نیچے جیہڑے فریج دی تار آ، اوتھوں وی فریج اندروں وی دھواں نکلیا اے۔ تے ہن اندر لائٹ وی نئیں اے، ندیم وی نئیں اے، اوہ ہن آئے گا، اجے تک تے آیا نئیں۔ میں فیر ایہہ کہ روٹیاں تندوروں لوا لئیاں بچیاں نوں بھیج کے۔ تے ایہہ اللہ دا شکر آ کہ وی زیادہ کوئی نقصان نئیں ہویا۔ فٹافٹ ایہہ کہ اقرا بیٹھی سی، پتہ لگ گیا، اگر نئیں نہ ہوندا، نہ اوہ بیٹھی ہوندی، دکان بالکل بند ہوندی، کی پتہ اللہ نہ کرے کوئی مسئلہ بندا۔ تے کہندے دیکھو جو نصیب وچ لکھیا نا اوہ ہو کے رہندا۔ تے اللہ پاک ایہناں نوں برے وقت توں بچاوے جی۔ نھیرے چ بیٹھے آں جی، ندیم آئے گا، دیکھے گا، کسے نوں بلاواں گے وی لائٹ کی مسئلہ بنیا، وائرنگ سڑی پچھوں، کی ہویا کی نئیں ہویا۔ آہ باہر گول گپے والا کھڑا وا تے اوہدی ٹیپ چلن ڈئی اے، کیونکہ اوہ تہانوں پتہ اگے وی آواز وچ آندی اے، ٹیپ چلدی ہوندی جدوں وی ایس ٹائم آوے، دوپہر نوں آوے، دو تین دفعہ آندا۔ اوہی پریشانی لگ گئی وی ہن ایہہ نئیں پتہ وی اوہ لائٹ دا ہن کی بنے گا، بورڈ چ یا فریج دا ای اندروں کوئی مسئلہ کی بنیا وا، اللہ ای بہتر جاندا۔ میرے تے اینی پریشانی لگ گئی اے نا۔ تے چلو جو ہوئے گا اللہ پاک بہتر ای کرے جی۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔